اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اے لوگو، اللہ تبارک و تعالیٰ نو روح کائنات دے اوپر 3 گھر ایسے نے کہ جنہ دے ول اللہ تبارک و تعالیٰ دی ذات نفرت دی نگاہ دے نال ویکھدا ہے، اللہ تبارک و تعالیٰ غضب دی نگاہ دے نال ویکھدا ہے، اللہ تبارک و تعالیٰ انہاں 3 گھراں دے ولے اپنی رحمت نہیں کرے گا۔ پوچھا گیا یا رسول اللہ کیڑے 3 گھر نے؟ تو پہلے نمبر تے حضور فرمایا کہ او گھر جس گھر دے اندر بیٹی دے نال ظلم ہوئے، او گھر جس گھر دے اندر بیٹی دے نال نا انصافی ہوئے اور بیٹی دیاں اکھاں دے وچوں آنسو آ جان، تو اللہ تبارک و تعالیٰ نو او گھر بڑا برا لگدا ہے اور اللہ تبارک و تعالیٰ اس گھر والے نفرت دی نگاہ دے نال